کل جہاں رحمت عالم ہادی برحق حضور دی لخت جگر سیدہ کائنات مخدومہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ راکعہ حافظہ کاریہ معلمہ حضرت سیدہ فاطمہ الزہراء سلام اللہ علیہ آپ دے گلشن دے اندر اللہ نے پہلا پھول امام حسن مجتبی عطا فرمایا۔ اللہ تعالیٰ دے فضل کرم توفیق دے نال اسی اس ماہ مبارک دا دوسرے عشرے دا 15واں روزہ رکھ کے اللہ دی بارگاہ دے اندر نماز فجر با جماعت ادا کر دیتی۔ اللہ تعالیٰ رکھے ہوئے روزے اور دیگر عبادات اللہ ساڈی سب دی عقیدیاں اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ مالک کائنات نے قرآن مجید برہان رشید اندر فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اے محبوب سونا تسی اپنے غلاماں وچ اعلان کر دیو کہ میں کسے چیز دا سوال نہیں کردا، کسے چیز دا کوئی اجر نہیں منگدا، کوئی معاوضہ نہیں منگدا، مگر الا المودۃ فی القربى، مگر میرے قریبیت نال مودت فرمایا جائے۔ آقا کل جہاں رحمت عالم ہادی برحق حضور دے غلاموں مفسرین کرام فرماتے ہیں اس آیہ بینات دا نزول دا سبب اے کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے آپس وچ مشورہ کیتا کہ یار چلو اسی مل کے حضور دی بارگاہ دے اندر مہمان آندے نے، دور دراز تو دیگر ممالک دے لوگ آندے نے، صحابہ آندے نے، مصطفیٰ دے غلام آندے نے، تو چلو اسی مل کے تھوڑا تھوڑا کوئی خدمت مصطفیٰ دی بارگاہ وچ اسی پیش کر دئیے۔ صحابہ جدو یہ مشورہ کر لیا انہیں تھوڑا جا مال اکٹھا کیتا، انہیں کہا ہن کون جرت کرے گا مصطفیٰ دے سامنے پیش کرے، تو منتخب کیتا گیا حضرت سیدنا عباس حضور دے چاچا جان رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے منتخب کیتا کہ تسی حضور دے چاچا جے تو حضور تہاڈے نال بڑا پیار فرماندے، تسی حضور دے سامنے پیش کرو۔ بات مختصر حضرت سیدنا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضور دی بارگاہ میں ہجے پہنچے نے، ہجے جا کے گزارش کیتی نہیں تے اللہ نے جبریل کو بھیج چھڑیا۔ جبریل امین قرآن لے کے آگے قل لا اسألکم، فرمایا محبوب اپنے ان غلاماں وچ اعلان کر دیو کہ میں تہاڈے تک یہ دین لے کے آیا، اے اسلام دی تانوں دولت ملی ہے، اے ایمان دی تازگیاں ملیاں نے، فرمایا اس سب کچھ تانوں ملیا ہے، فرمایا الا المودۃ فی القربى، اے دے بدلے تہاڈے کولوں کوئی اجر نہیں منگدا، کوئی کچھ نہیں مانگدا، مگر اے بات ضرور کرنا کہ میرے قریبیاں محبت فرمایا جے، قریبیاں دے اندر سب فرمایا میرے قریبیاں نال محبت فرمایا جے، مودت فرمایا جے۔ قریبیاں دے اندر سب تو پہلا والدین ہوندے نے، سب تو پہلا کی ہوندے نے؟ والدین۔ والدین تو بعد پھر قریبیاں دے اندر ازواج ہوندی ہے۔ تھوڑا بولے ہو اہل سنت و جماعت ساڈا کیتا ہے حضرت اما خدیجہ الکبریٰ تو لگ کے سی ساری نبی دیاں بیویاں اپنی ماواں منگنے ہیں۔ قرآن دا حکم ہے جڑا نام منے تارے سلام تو خارج بیڑا گھر کہ دنیا تے بھی ذلیل ہے، قبر وچ بھی ذلیل ہے، حشر تے بھی ذلیل ہے۔ جڑا قرآن دی ایک آیت دا بھی انکار کرے اللہ اکبر کبیرہ۔ دوسرے نمبر تے ازواج آ گئی اور تیسرے نمبر تے اولاد آ گئی۔ فرمایا میرے قریبیاں نال محبت فرمایا۔ اج کسے نے قریبی کسے نے حضور دی اہل بیت نو بلا لے سی انکار نہیں کر دے، جڑا نبی دی اہل بیت دا رب والا محب نہیں وہ بھی دنیا تے ذلیل ہے، اور وہ فرمان مصطفیٰ دا انکار پہ کردا ہے۔ حضور نے فرمایا من مات علی حب آل محمد مات شہیدا، فرمایا جڑا میری آل نال محبت کردا دنیا تو جائے گا، فرمایا ان موت آئے گی اللہ اس موت کو شہادت کا درجہ عطا کر چھڑے گا۔ اور اگلے فرمایا مات علی بغض آل محمد مات کافرا، فرمایا جڑا میری اہل بیت دے بغض وچ مریا بھاویں او شہید ہو کے کیوں نہ مریا ہوئے، فرمایا او کافر جیسی دی موت ہے، فرمایا جڑا محبت وچ مرے گا اللہ شہادت دے درجے عطا کر چھڑے گا۔ امام الانبیاء کا کریم حضور دے غلاموں اج 15 رمضان مبارک ظہر دی نماز پڑھی ہے بی بی پاک سیدہ فاطمہ الزہرا نے۔ تیرے میرے گھر میں بچہ پیدا ہوئے تے ڈاکٹر دے بعد ہی بات ہے شریعت آخری ہے وہ بی بی جنی دیر تک پاک نہیں نا مسلے تے آ سکتی، مسلے تے آ سکتی نہیں۔ ہن اے جنہاں دے گھر وچ ایک بچہ اج پہلا پھل کھلیا ہے انہاں دی ماں دی شان ہے
کہ ظہر دی نماز پڑھیے، ظہر دی نماز پڑھیے، ظہر تو بعد پتر دی ولادت ہوئی ہے، اثر والے مسلے تے کھلوتیاں ہوئی نے۔ پھر باپ کون ہے؟ باپ دے واسطے حکم ہے امام الانبیاء کا کریم حضور دا حکم ہے، فرمایا کوئی حافظ ہے، قاری ہے، مفکر ہے، محدث ہے، ہر بندہ اتھوں تک کے بھاوے کوئی صحابی بھی ہے نا، فرمایا صحابہ ہر واسطے حکم ہے، فرمایا جدے تے غسل جنابت فرض ہوئے او مسیتے آ سکدا؟ بولو مسیتے آ سکدا؟ فرمایا مسیتے نہیں آ سکدا، پر فرمایا کائنات والے اے دسنا چاہنا، فرمایا ایک تسی کوئی بندہ بھی غسل جنابت کی حالت میں مسیتے نہیں آ سکتا، فرمایا ایک میں آ سکنا وا، دوجا میرا ویر علی آ سکتا ہے۔ او بابا جتنا مرضی کوئی بڑا عالم دین ہوئے، جتنا مرضی بڑا کوئی پیر ہوئے، غسل جنابت حکم میں مسیتوں باہر رہا، مسیت وچ نہیں آ سکتا۔ پر اے اج جڑا گلشن زہرا وچ پہلا پھول آیا ہے نا، اے باپ دی شان ہے، حضور فرمایا میں بھی آ سکنا وا، میرا علی بھی آ سکتا ہے۔ اور تائیں تے اللہ حضرت آپ تطہیر سے جن کے پودے جمے، فرمایا کائنات والے ہر بندے دی اے آپ دی جڑے او کلام نے ہر بندے دی سمجھ وچ نہیں سی آوے، فرمایا آپ تطہیر سے جس کے پودے جمے اس ریاض نجابت پہ لاکھوں سلام۔ اللہ اکبر کبیرہ۔ ظہر دی نماز پڑھی ہے بی بی پاک نے مصلی تے، ظہر دی نماز تو بعد امام حسن مجتبی دی ولادت ہوئی ہے۔ زمانہ کائنات صرف دو شخصیات نے، کنیاں بولے رہے سارے بولے جی، دو شخصیات ایسیاں نے جنہ دی ہو بہو صورت سیرت اور جنہ دا چلنا بھی مصطفیٰ ورگا سی۔ کسی صحابی نے نہیں آخیا، پاویں پرانی تو پرانی کتاب ہی چک کے دیکھ لو، کسی صحابی دی اے روایت ملے گی نہیں، قول ملے گا ہی نہیں کہ بھائی میں سارا ہو بہو مصطفیٰ ورگا وا، میری شکل مصطفیٰ ورگی ہے۔ زمانہ کائنات میں دو ہستیاں نے، ایک علی دا پتر حسن مجتبی ہے، دوجا حسین دا پتر شہزادہ علی اکبر ہے۔ حضرت امام حسن مجتبی سر مبارک دے زلفاں دی والاں دی چوٹیاں تو لگ کے ناف تک امام حسن مجتبی ہم شکل مصطفیٰ نے، تصویر مصطفیٰ نے۔ زمانے کائنات کوئی بندے نے چیلنج نہیں کیتا، اور اگر اے مباد اے بھی کر دیا تو میں تے کہنا بالکل ٹھیک ہے۔ نبیوں دی جماعت دے اندر بھی، نبیوں دی صف اندر بھی کسے نبی نہیں آکھیا کہ میں حضور ورگا، میں حضور ورگا۔ پر زمانہ کائنات وچ اج 15 رمضان نو گلشن زہرا وچ پہلا پھول آیا ہے نا، اے او ہستی ہے جنہیں آکھیا کائنات والے میرا چہرہ مصطفیٰ ورگا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس سرد مبارک دے والا تو لگ کے ناف تک امام حسن مجتبی مصطفیٰ جیسے، اور امام حسین ناف تو لگ کے قدمہ پاکاں تے ناخن پاکاں تک سارے مصطفیٰ ورگے۔ اور اینجی کہہ لو اینو دوواں تصویراں نو اینجی جوڑیے نا، دوواں شہزادے نو اینجی کریے تے تصویر مصطفیٰ بن جاندی ہے۔ اور اتھوں تک روایات میں ذکر ہوندا ہے حضور صلی اللہ علیہ وسلم تے وصال تو بعد نہ لوگوں نے آ جانا امام حسن مجتبی دی بارگاہ دے اندر، مولا علی شیر خدا دے دروازے تے آ کے کہنا اے یاری سرکار اپنے شہزادے امام حسن مجتبی نو کلیا جے، اسی انہاں دا دیدار کرنے ہاں، سانوں انہاں وچ مصطفیٰ دی تصویر نظر آندی ہے۔ اے ہم شکل مصطفیٰ نے، او حضرت امام حسن مجتبی جنہاں نے جنہاں دی اج 15 رمضان مبارک نو دنیا کائنات تے تشریف فرما ہوئے، اور جنہاں دی مبارک دین واسطے فرش والے نہیں عرش والے بھی مصطفیٰ دے بیڑے وچ آئے نے، آ کے مبارکباد دیتی، سونیا مبارک ہوئے۔ قدرتی عمل ہے، بیٹی دی اولاد بڑی پیاری لگدی ہے کہ نہیں؟ سارے بولو، تھی دی اولاد بڑی پیاری لگدی ہے، الگ پوترے بھی بڑے پیارے لگتے ہیں، پتر دی اولاد جڑی ہوئے وہ بھی بڑی، لیکن ایک قدرتی عمل ہے۔ میں ایک دن اس بات سوچا پیا، میں کہ یار ایک بیٹی دی اولاد ہی کیوں زیادہ پیاری لگدی ہے؟ پھر میری عقل میں یہ بات آئی کہ حافظ اس واسطے پیاری لگ رہی ہے کہ بیٹی دی اولاد جڑی اس واسطے بہت ہی پیاری لگ رہی ہے کہ مصطفیٰ دی نسل بیٹی تو چلی سی۔ اللہ اکبر کبیرہ۔ تیرے میرے مصطفیٰ سیدہ زہرا پاک دے بیڑے وچ آئے، آ کے امام حسن مجتبی نو اٹھایا، علی دے بیڑے وچ پہلا پتر آیا ہے، مبارک باد دین واسطے اللہ دے فرشتے بھی آئے نے، کائنات والے بھی آئے نے، عرش و مرش والے بھی آئے نے۔ حضور نے امام اعلی حضرت عظیم البرکت لکھیا، فرمایا کائنات والے ہو، فرمایا امام حسن مجتبی دے سجے کان وچ میرے مصطفیٰ نے اذان پڑھی ہے، کھبے کان وچ اقامت آکھی۔ پھر حضور نے اپنے آپ دی بٹی، ساڈے تیرے میرے گھر وچ بچہ پیدا ہوئے،
اسی شہد لینا جی شہد لیاؤ جی گٹی دئیے بچے نو اسی کہنا یہ دادا دے جی یا پیو دے نانا دے ماں کی کوشش ہوندی مامے دین تے پیو کہنا میرا چاچا یا بھرا کو میرا پیو دے گٹی اللہ اکبر کبیرہ ہن پتر آیا سیدہ زہرا پاک دے ویڑے حضور فرمایا گٹی دیتی ہے یا سرکار سر سونے تہاڈے ہوندے کون دے حضور تس گٹی مینوں بھی تساں دتی یہ ایمان بھی تساں دتی تے سونے ساڈی ضرورت ہے نہیں نا تہاڈے تو پہلا کام کر لئیے حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے لعاب کی گٹی دیتی حضور نے اپنی زبان مبارک حضرت مولا امام حسن مجتبی دے منہ وچ رکھی تے واہ حسن تیری عظمت تو بھی صدقے جائیے امام حسن مجتبی ہوئے جیڑا کربلا دے شاہ سوار دا بھی پیر ہے جیڑا مرشد مولا حسین دا بھی کائنات والے فرماتے سے مولا حسین ہے فرمایا کہ پوچھنا چاہتے ہیں میرا مرشد کون ہے تو فرمایا میرا مرشد ویر میرا حسن مجتبی میرا ویر بڑا ہے فرمایا میرا پیر ہے یہ میرا مرشد ہے اللہ اکبر امام حسن مجتبی ظہر دی نماز تو بعد ولادت ہوئی اثر دا وقت ہویا نا سیدہ زہرا پاک مصلی تے کھلو گئیاں اور میں کہنا چلیا تو کتھے ہی عمر کر چھڑی ہے کلمہ پڑھ کے بھی کہنا ہم نبی کے بھی دو ہاتھ ہمارے نبی بھی ہمارے جیسا میں کہ چلیا اور تو نبی دی دور دی بات نبی دی تھی ورگا نہیں ہو سکتا وہ دی جتی نہ لگن والی خاک ورگا نہیں ہو سکتا وہ بابا پاوے جڈا مرضی عالم دین ہوئے وہ دے واسطے بھی حکم ہے اگر بیوی کا بچہ پیدا ہویا ہے تو بیوی کئی کے دن مصلے سے نہیں آ سکتی پر ظہر تو بعد ولادت ہوئی ہے اثر والے ان مصلی بچھایا سیدہ کائنات نے تو حضرت ام ایمن دوڑ دی مصطفیٰ دے کول آ گئی کہ یا رسول اللہ فدا کا امی وادی سونے تیرے قدموں تو میرے ماپے بھی قربان جاون حضرت ام ایمن ہونے جنہاں نو مصطفیٰ نے اپنے منہ بولی ماں آکھیا ہے حضرت ام ایمن عرض کی ماہیا ایک بڑا عجیب کام ویکھیا ہے سونے میری عقل کام نہیں پہ کر دے حضور فرمایا خیر ہے اما جی کی ویکھیا جے عرض کی ماہیا زہرا پاک دے ویڑے وچ پتر آیا ہے تو سونے اثر دا وقت مصلی تے کھلوتی ہیں حضور مسکرا کے فرما لگے فرمایا اما جی تانوں نہیں پتا میری بیٹی زہرا بتول ہے فرمایا پا کے او دے نیڑے پلیتی آ سکتی نہیں آ سکتی اور آج کا ایتھوں تک بھی لکھ چڑھیا ہے فرمایا کائنات والے ہو جن نے 15واں روزہ رکھیا سی تے پتر نو جنم دیتا ہے نہ روزے وچ کوئی پریشانی آئی ہے نہ پاکی وچ کوئی پریشانی آئی ہے او امام حسن مجتبی جنہ دی پھر پرورش مصطفیٰ دے ویڑے وچ ہوئی حضور اس قدر انہاں شہزادے نال پیار کردے سن کہ قیامت تک اور والی حضور نے اپنی امت کو سبق دے دیتا فرمایا اگر چاہندے ہو تسی میرے نال پیار کردے ہو فرمایا پھر انہاں میرے پتراں نال بھی پیار کریا جے فرمایا پھر جیڑا انہاں نال پیار کرے گا اللہ انہاں نال پیار کرے گا دیکھو سودا کہو جا رب نے سانو تا کیتا فرمایا پیار اسی مصطفیٰ دی تے مصطفیٰ دی آلل کرنا ہے تے اللہ ساڈے نال پیار نہ کردا ہے اسی پیار انہاں نال کرنا ہے اور اللہ ساڈے نال پیار ہو یارو رب ہو کے او کلے شہر قدیر ہو کے او بندے نال پیار پہ کردا ہے کیوں اسی مصطفیٰ دی آل دے غلام بن گئے او حضرت امام حسن مجتبی جڑی زمانہ کائنات میں جائے تے مصطفیٰ نو مبارک باداں ملیاں نے خوشیاں آئیاں سیدہ زہرا پاک دے ویڑے اندر او ایک دو بات کر کے امام حسن مجتبی دی شان اندر سخاوت اس قدر سن سخی کہ حضور نے فرمایا لوگوں کائنات والے فرمایا میرا پتر حسن ہوئے جیڑا دو امام بخاری لکھیا ہے فرمایا 2 مسلمان گروہاں میں صلح کرائے گا اور میرا پتر حسن ہوئے جڑا سید ہے تے سردار ہے صحابہ جو یا رسول اللہ سید مولا علی پاک نے سونا تسی سردار کے حضور نے فرمایا سنو کائنات والے فرمایا میرا علی عرب دا سردار ہے فرمایا میں سارے نبیوں کے کل کائنات کا سردار ہوں پر فرمایا میرا پتر حسن مجتبی سیدہ دا سردار ہے فرمایا میری آل دا سردار حسن مجتبی ہے او امام حسن مجتبی ایک دن نا آپ وضو پہ فرماون تے وضو پہ کر دے قریب ایک نا بزرگ وضو پہ کردا ہوئے بابا ایک ضعیف العمر بزرگ وضو پہ کردا ہے ان ساڈا معمول کی ایسی اگر کوئی بچہ کسی بڑے نو کہہ دینا بابا جی تساں نماز صحیح نہیں پڑھی اس طرح کری دینا تو بابا بلا کہ تینوں ہن پتہ لگا ساری عمر لنگ گئی ہے پڑھنے کہندے نے کہ نہیں بولو تو صحیح غصہ کرنے والی گل نہیں حقیقت بات ہے ساری سانو چٹے آ کے نمازاں پڑھدا تو اج جم کے سانو گلاں پہ کرنا ہے انج نہیں یہ طریقہ کار نہیں اس بزرگ نے نا وضو کیتا جدو وضو کیتا وضو دے کرنے وچ نا او دی کچھ کمیاں رہ گئیاں حضرت امام حسن مجتبی گلشن زہرا دا اے شہزادہ آپ فرمان لگے فرمایا بابا جی ویکھیا جے میں وضو صحیح کرنا امام حسن مجتبی وضو کرن لگ پے جدو وضو فرمایا نا
फरमाया बाबा जी मैं वजू सही किया, कोई कमी तो नहीं? वो बाबे ने हाथ जोड़ दे के शहजाद तुसी गलत नहीं, मैं वजू गलत क्या करना। ऐसी सलाह की थी। ओ हजरत इमाम हसन मुजतबा आज़रबाईजान, अड़ा मुल्क के आज़रबाईजान, इथों एक बादशाह गुजरिया। बादशाह दी 7 बेटियां सन। किनियां? 7 ओदियां धीआं ते एक ओदा पुत्र। सब तो वड्डी जिहड़ी बेटी सी ओदा नाम सी उम्मे फरवा। की नाम सी? उम्मे फरवा। 7 ओदियां बेटियां, सब तो छोटा ओदा पुत्र, ते पुत्र बड़ा लाडला ते प्यारा ते है भी वक्त दे बादशाह दा पुत्र। एक दिन ओदा बच्चा होर मुख्तसर कर देना, ओदा बच्चा एक दिन शिकार वास्ते चलिया। उन्हें फौजा भेजियां नाल, गार्ड भेजे। उन्हें कहा भाई मेरे पुत्र की हिफाजत करे, जिन्होंने शिकार का बड़ा शौक है। जो ओदा बच्चा शिकार वास्ते गया ना, तो सवारी ते बैठा, उस सवारी को अचानक ठेडा लगा। ओदा पुत्र सवारी थले आया, जो सवारी थले डिगा ना, ओदी धौल का मनका टुटिया, पुत्र फौत हो गया। उस सिपाही आख्या हुण जाके बादशाह अगे की आखांगे? जो हुण जाके बादशाह ने दस्सिया बादशाह दे लगे साड़ियां धौला ला देवे। खैर उन्हें पुत्र की लाश को उठाया तो बादशाह के दरबार में लिया के रख दिता। बादशाह कहे भी ये की होया? उन्हें कहा जी ये तेरा पुत्र इस तरह बादशाह सलामत, सारे असीं गवाह, किसी कुछ नहीं आख्या, किसी ने कुछ नहीं आख्या, बस सवारी को ठेडा लग्या, तेरा पुत्र जमीन से डिग्या, फौत हो गया। वो बादशाह सी, उन्हें सारे वजीर सफीर बुला ले। उन्हें कहा वजीरो सफीरो तुहानूं तनख्वाहां देना वा, सब कुछ मिलता, खबरदार मेरी एक गल सुन लो, जितने भी सारे तुसीं बड़े बड़े इलम रखने वाले नजूमी भी बैठे हो, वो बड़िया बड़िया ताकत वाले बड़े बड़े खंभ बैठे हो, 24 घंटे का तुहाडे कोल टाइम है। अगर किसी ने मेरा पुत्र जिंदा ना किया तो मैं उसकी गर्दन उड़ा देंगा। वो वजीर हाथ जोड़ ले, बादशाह वो जरा कमान जो तीर निकल जाए कदे वापस नहीं आया, जिदी रूह एक बार निकल जाए वो वापस नहीं आती। और बादशाह कह लगा तुहाडियां गल्लां ठीक ने, वो मरिया जिंदा नहीं हो सकता। पर हजरत ईसा तो करते रहे ना, हजरत ईसा अलैहिस्सलाम भी तो करते रहे। खबर बस आर्डर है 24 घंटे का तुहाडे कोल वक्त है, अगर मेरा पुत्र जिंदा होना है मैं तुहाडी गर्दन उड़ा देंगा। उन्हें सिर जोड़ दे। उन्हें कहा हुण की करिए? ओए हुण की करिए? उन्हें वजीरां विच एक आशिक बैठा सी, एक आशिक बैठा सी। उन्हें कहा कायनात वालिओ एक काम कोई होर नहीं कर सकता। उन्हें कहा कौन है? कोई है कोई करेगा? उन्हें कहा वो एक मर्द कलंदर है जरा इनू जिंदा कर देगा। उन्हें कहा कित्थे रहिंदा? उन्हें कहा मदीने रहिंदे। उन्हें कहा हुण? उन्हें कहा कम अज कम जाइए ना, जाइए भी ते जनाब एक हफ्ता साडा जांदे लगे, एक हफ्ता आउंदे लगे। बादशाह दिता 24 घंटे का टाइम। उन्हें कहा हुण की करिए? मारे तो फिर भी असीं गए हैं। उन्हें कहा बंदा तो लभ गया, दवाई तो लभ गई है, पर दवाई है बड़ी दूर। उस आशिक ने आख्या, उन्हें कहा चलो चुप करो, उंज दूर ने, दिल दूर ते नहीं ना, और दिल दूर ते नहीं। उन्हें कहा हुण की करिए? उन्हें कहा यार गल सुनो, ये तुसीं मेरे ते छड्ड दिओ। उन्हें कहा मैं उतो अपने मुर्शद नूं बुलावांगा। मुर्शद तेरा है कौन है? फिर मैं तुहानूं नहीं पता, सैयदा ज़हरा पाक दे वेड़े दा पहला फुल इमाम हसन मुजतबा है। उन्हें सद मारी, रात हुई तो अपने मुर्शद नूं याद किया। उन्हें कहा साइयां हुण फस गए हैं, हुण जान जाती है तो सब कुछ टुर जाता है, हजूर हुण करम नवाजी फरमाओ। जदों उन्हें आशिक ने अपने मुर्शद नूं याद किया ना, तो फिर साइयां करम नवाजी फरमा दी। आलम रूहानियत के अंदर इमाम हसन मुजतबा आ गए। फरमाया बेलिया परेशान ना हो, फरमाया तू याद किया, असीं हाजिर हो गए हैं। खैर की गल उनका हजूर बादशाह का पुत्र है, फौत हो गया। बादशाह आर्डर दिता है कि 24 घंटे का टाइम है, जो मेरे पुत्र को जिंदा ना किया, साडे वजीर सफीर सारे बड़े बड़े वड्डे खुंग बैठे ने, सारे ने गर्दनां उठ जानियां ने। इमाम हसन मुजतबा उस बच्चे के करीब गए, बच्चे के उत्ते ना उन्हें कपड़ा पाया चेहरे उत्ते, जिस्म ते कपड़ा है। हजूर आपने उहदे पैर की एड़ी नाल उहनूं इंज ठोकर मार के फरमाया कौन बेइज्जती लाओ ठोए अल्लाह दे हुक्म दे नाल। जदों इन्नी गल की ना, तो वह बादशाह का पुत्र उठ के बह गया। बादशाह का पुत्र उठ के बैठ गया। बादशाह हैरान है। उन्हें कहा यार बड़े बड़े वड्डे जेड़े आलम सन मेरे दरबार में बैठे, वो किसी को काम नहीं होया। मैं किसी का आम बंदे का काम भी नहीं, या नबी कर सकता या नबी की आल कर सकती है, और जिन्होंने रब ने ताकत दी हो कर सकते हैं। फिर उस आज़र भाईजान बादशाह ने अपनी वड्डी बेटी, केड़ी बेटी? अपनी वड्डी धी, उन्हें फिर तोहफे भेज दी इमाम हसन मुजतबा नूं, शहजादे कबूल करो। इमाम हसन मुजतबा ने फिर उन्होंने निकाह किया। निकाह करने तो बाद आशिक लिखते हैं, फरमाया इमाम हसन मुजतबा ये बात जरूर आखी होगी, और चलिया ये जो तेरे पुत्र जिंदा करने वाला काम है ना, मदीने बह के भी असीं कर सकते हैं। इत्थे आए तां कि इत्थों हसन दी अगों नस्ल चलेगी।
اس بادشاہ دی بیٹی دا نکاح امام حسن مجتبی نال ہویا، پھر اللہ نے پتر عطا کیتا جڑا شہزادہ امام قاسم بنے نے، جڑے کربلا دے میدان دے اندر سن امام قاسم حسن مجتبی دے شہزادے۔ آپ دی ماں او بادشاہ دی بیٹی ہے جناب حضرت ام فروا، جنہ دے پتر نو امام حسن مجتبی نے زندہ کر چھڑے۔ اللہ نے انیاں شاناں عطا کیتیاں، اتنیاں شاناں عطا کیتیاں۔ ایک جناب والا ایک بندہ آ گیا مولا حسن مجتبی نو برا بھلا کہنے لگ پیا، کدی کچھ پہ کہے کہہ کے تھک گیا۔ امام حسن مجتبی فرمان کے فرمایا کھانا کھانا ہی اور روٹی کھانی ہے اور پانی پینا ہی۔ وہ حیران ہو کہ یار میں انیاں گالاں کڈیاں، میں اینا برا بھلا کیا ہے؟ وہ فرمایا او تیری تربیت ہے، ساڈی تربیت انج دی، ساڈی تربیت اے نہیں کہ جڑا گالی دے سی ساویں گالی دے گی اگوں ایک کڈے سی دو کڈیے۔ فرمایا تیری تربیت ہے، ساڈی تربیت نبیوں دے امام نے کیتی ہے، ساڈی تربیت میرے بابا علی المرتضیٰ نے کیتی ہے، اور ساڈی تربیت میری ماں سیدہ زہرا پاک نے کیتی ہے۔ آج زمانہ کائنات دے اندر امام حسن مجتبی دی ولادت تے دعا فرماؤ اللہ امام حسن مجتبی دی ولادت دا صدقہ سب دیا خالی جوڑیاں اولاد نال نعمت نال مالا مال فرما اللہ۔ جنہاں نوں بیٹیاں دی تھوڑے انہاں نوں بیٹیاں عطا کرے، جنہاں نوں بیٹیاں دی تھوڑے اللہ انہاں نوں بیٹے عطا فرمائے۔ آمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم۔